سائیں جیڑا تیرے نال گانڈھا گانڈھا باندے والتزمہ بھی عرشے والا چا باندے وہ مسلمانو ولی دی شان تورال ورائے لیکن کامل فرمیندن ترائے قسم دے ولی ایکن فطری ولی بہن وحبی ولی بہن قصبی ولی سائیں کیوں شانے نہیں دا فرمائنے فطری ولی اوہے ہو دل جڑا اماں دے پیٹ چو جاوے ہوئے لے کرامت دا لطف دکھاوے مسلمانو انہیں ولیے وچوں سیدنا غوث العظم جیلانی محبوب سبحانی ہر سنی دے دل دا جانی حضرت غوث العظم سید جڑا اماں دے پیٹ چو جایا ہوئے لے کرامت دا لطف دکھایا بی بی سین فرمائیں دیئے فرمائیں جڑا آمد غوث العظم سیدی ستھائیے فرمائیں ماہ رمضان دی پہلی جو آئیے غوث العظم سید روزہ رکھیں دے ہن کھاون پیون چھوڑیں دے ہن فرمائیں سارا دیہارا مدان مریں دی ہم کھیر پلاون دی کوشش کریں دی ہم لیکن میرا بچہ کھیر نہ پیندہ ستیہ مہینے دے نانے سائیں کو میرا سونا میرا بچہ کھیر نہیں پیندہ لگ دے میرا پتر بیمارے نتا محبوب دا مسکارے فرمائنے اماں کون دے جو بیمارے ایتا خود روزے دارے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری فرمانے اماں سارا دی انتظار فرماوی جڑا مغرب دی باغ ملے ول کھیر پلاوی نا پیوے تاول اساں کنے گھنتے آوی فرمائنے ہاتا بچپن لیکن اماں دے طرفوں جڑا آگے ہوئے لے جوان کرامت دا لطف دکھا گے